سارے چکاں گا تے کی عطا فرمائے گا سونیا سر چکاں گا تے کی عطا فرمائے گا رب فرمائے گا سال سونیا تو منگدا جا سبحان اللہ سال تو منگدا جا تو تا تے میں تینوں عطا کردا جانا یا سونیا تیرے منگن وچ کمی کوئی نہیں میری عطا وچ کمی کوئی نہیں اللہ اکبر کبیرہ تسی آکھ رہے ہوگے اے جناب والا سرکار دی شفاعت اے گناہگار بندے دی گل ہے آؤ ذرا سماعت فرماؤ علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ علماء جانتے ہیں شیخ القرآن علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ آپ جناب والا جس ویلے سرکار دی رحمت دا آواز کرتے سن نا ڈاکٹر صاحب سرکار دی شفاعت دا آواز کرتے سن سرکار دی رحمت دا آواز کرنا تے اے جناب والا وجد وچ آ جاندے بول دیو سبحان اللہ سبحان اللہ وجد وچ آپ آ جاندے سن وجد وچ آ کے تے جناب والا اپنے بازو اٹھا دیندے نے اینج کر دینا آہا میرے نبی دی شفاعت آہا میرے نبی دی شفاعت آہا میرے نبی دی شفاعت آہا آپ جناب والا اینج وجد کر دے جاندے نے نمازیاں نو پتہ ہے کہ انہاں علامہ صاحب وجد وچ آ گئے نے پہلی صف خالی ہو جاندی ہے کدی آپ ادھر جاندے نے آہا میرے نبی دی شفاعت آہا میرے نبی دی شفاعت اینج جناب والا کدی ادھر جاندے نے کدی ادھر جاندے نے تے آپ فرماندے ہوندے سن اوئے سنو سنو بڑیاں تہجداں تے مان کرن والے ہو بڑے نفلاں تے مان کرن والے ہو اپنے حجاں تے عمریاں تے مان کرن والے ہو خیال کرو جس ویلے سرکار ماں دے گناہگار دی شفاعت کر سن سبحان اللہ شیخ القرآن بندہ ہم نہیں اپنے نال دا کسی نے مولوی منیا ہی نہیں شیخ القرآن نے پر جس ویلے سرکار دی رحمت دی گل آئی سرکار دی شفاعت دی گل آئی آپ فرماندے نے جس ویلے سرکار ماں دے گناہگار دی شفاعت کر سن ماں دے گناہگار دی سفارش کر سن تے بڑے بڑے عابد تے بڑے بڑے زاہد تے بڑے بڑے صوفی آسن کاش اس بھی گناہگار ہونے سرکار ساڈی بھی شفاعت کر دے کاش اسی بھی گناہگار ہوتے سرکار ساڈی بھی شفاعت کر دے اللہ اکبر کبیرہ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے کرم نوازی فرما دیں گے مہربانی فرما دیں گے تو سفارش ہو گئی اور جناب والا جنتی حضرات جنت میں جا رہے ہیں تو میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کچھ آپ نے پوچھا یا رسول اللہ تسی کدوں راضی ہوگے سرکار نے فرمایا ایک بھی گناہگار امتی دوزخ وچ رہیا تے میں راضی نہیں اور میری تہاڈی گل ہوندی ہے کہ کسی اور دی گل نہیں اسی سرکار دے امتی ہیں سرکار نے فرمایا میرا ایک بھی گناہگار امتی دوزخ وچ رہیا تے میں راضی نہیں ہوں سرکار طرف فرمان کے مہربانی فرمان کے اور آخری شعر سماعت فرماؤ تے گل میں مکمل کیونکہ میں آگے بھی کتاب سے ٹائم دیتا ہے لہذا میرا مجبوری ہے میرے دوبارہ انشاءاللہ منشا بھی تھوڑا بیان فرما کے ختم پڑھیں گے جس ویلے سرکار کرم فرمان دینا مہربانی ہو جائے گی اے نا سورج سوار نے دے کے آیا سی یہ دے تو بھی جان چھٹ جائے گی پھر جناب پریشانیاں تو جان چھٹ جائے گی کرم ہو جائے گا مہربانی ہو جائے گی کہ سرکار اگے اگے کسی گناہگار پیچھے پیچھے سرکار اگے اگے تے اسی گناہگار پیچھے پیچھے ہو گئے سرکار دے تے پھر اتھے پیر میرے شاہ صاحب تاجدار گولڈا نے مائیا لکھیا ڈانگری مائیا نہیں رسولی مائیا ڈانگری بھی مائیا پڑھ دے نا جدا مطلب کوئی نہیں ہوتا لیکن رسولی مائیا سماعت فرماؤ پیر میرے شاہ صاحب تاجدار گولڈا رحمت اللہ علیہ آپ فرماندے نے آریتے پیچھے امت
کوثر دا پیندے ہو تساں نال تالیاں لجپال سدینے ہو تساں نال تالیاں لجپال سدینے اج سکھ متراں دی ودھیری اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری کیوں دلڑی اداس گنیری لوں لوں وچ شوق چنگیری لوں لوں وچ شوق چنگیری